بازار چ ویر مسافر دی دسی عظمت درداں ماریے بازار چ ویر مسافر دی دسی عظمت درداں ماریے بازار چ ویر مسافر دی دسی عظمت درداں ماریے تورے سار سجدے وچ انج تھی گئے میرے ویر دا سجدہ جاری ہے بازار چ ویر مسافر دی دسی عظمت درداں ماریے وہ نہ واقف بیٹیاں گلیاں بھی ویر مسافر آئی بھیڑ چ آن دی مائے کل شمر مزاج رعایا دیوار آ گئی سین سمجھ منشائے دتا خطبہ پیو دے لہجے وچ گئی شام دی بدے لٹ جائے بدے شامی آکھیاں اج شام دے وچ گیا پاک علی خود آئے بدے شامی آکھیاں اج شام دے وچ گیا پاک علی خود آئے میری سین نے خطبے دا آغاز کیتا ہے ابو برزہ سلمی ایک صحابی ہے میرے مولا علی علیہ السلام دا رومن والے ہو اے عظمت والا صحابی ہے جنیاں اکھیاں دی بنائی اللہ دے راہ تے جہاد کرے میاں مکی جنگ صفین تو بعد زخمی حالت اے ابو برزہ میرے مولا امیر علیہ السلام کو لایا آ کے عرض کریں دے مولا تساں اولے الامرو دارین دے مالک میں کو نظر کچھ نہیں آدھا میں کو بنائی عطا فرماؤ حسنین شریفین دے پاک بابے دیاں اکھیاں وس پئین سیدہ دے میں تیرے حق وچ دعا فرماواں تیریاں اکھیاں تے اپنا مقدس ہاتھ پھیرا تے کو بنائی ملوے لیکن جو کچھ میں علی جاندا تو نہیں جاندا ابو برزہ دے مولا حق کے لیکن فرماؤ تا صحیح جو ہونا کیا سیدہ دے وقت سی تے کو پتہ لگوے سی میں علی کو زیادہ جو اکھیاں نہ منگ رومن والے گزر گیا زمانہ صاحب بحور الغمہ لکھدا ہے این ابو برزہ سلمی دی ضعیفی دا عالم کمر وانگو نون دے جھکی ہوئی ہے دعا ساواں دی ٹیک تے بازار شام تو آ گزری ادویں بازار دے موڑ تو لگیا ہے یہیں دے کلہ تے مدی سین امال بصائب دے خطبے دی آواز آئی ابو برزہ رک کے نال آلے شخص دا موڑا ہلایا ہے پوچھ گئے رابی دا ساتھ صحیح جو علی دا کیڑا پتر بازار چ خطبہ پیا دے ادویں دا سوال نہ مکہا روون والے او شامی دا متھا دیوار نال آ گئے شامی آدھے سن عجب جواب جو میں کالوں تے وکھری گال پوچھی ہے کر شکر جو تو نابینا ہے نہیں پتر علی دا اے دھیے شامیہ
بازار شام وچ ترے دی پہلے کھئی داخل اجڑتی ہے باجر دا تو خطبے پڑھ کے بتی ترن دے رہا منگ دیئے بی بی آدھی اے شام والو تسائیں رب وچ مدے ویر دی ون کے شان پچھو شام والا تسائیں رب وچ مدے ویر دی ون کے شان پچھو تکو ہر کوئی آنکھ سی جو ایندی وہ بنیا پاک رسول سواریے بازار ویر مسافر دی دسی عظمت دردا ماری بازار ویر مسافر دی دسی عظمت دردا ماری قرآن کو پڑھان والے لوگوں دی قرات سنو انصاف کرو شامی سانگ تے چاہل اے قرآن یکاریے بازار ویر مسافر دی دسی عظمت دردا ماری بازار ویر مسافر دی دسی عظمت دردا ماری کیوں آیت تطہیر اتاریے بازار ویر مسافر دی دسی عظمت دردا ماری بازار ویر مسافر دی دسی عظمت دردا ماری کچھ ترس کرو اللہ راسیاں دے ہن اس تک بال مکا چھوڑو سکیتی بہو سنگ باریے بازار ویر مسافر دی آزاد رو مدتیاں تھکیاں ترلیاں سینیاں شام ویر مسافر اسلام دے بانی دیاں دھیاں تے شام دیاں عورتاں نے صدقے دیاں کھجوراں ستیاں میری سین رو کے انہاں نال کیڑی گال کیتی ہے بی بی آتی ہے اسادات دے سید زادیاں ہیں تک صدقے کیوں پڑھے دے ہو اسادات دے سید زادیاں ہیں تک صدقے کیوں پڑھے دے ہو تک خم سچ پران دا راہ دے ہو سچ پران دا راہ دے ہو وہ سدا بہو بیمار مہاری بازار ویر مسافر دی دسی عظمت دردا ماری بازار ویر مسافر دی دسی عظمت دردا ماری قربان بازار شام دے وچ ونج کوئی تائیں محسوس تھیندا ہے کر ویر دی ماتم داری